أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم. وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما اللهم رب زدني فهما أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے درود و سلام امام الانبیاء امام الحرمین شفیع المسلمین رحمت للعالمین امام کائنات جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ رحیم و کریم دا اے بہت ہی بڑا احسان ہے، او دا فضل ہے، او دا کرم ہے، اس مالک دی رحمت ہے کہ جس مالک نے منوں اور توانوں جمعہ پڑھن دی توفیق عطا فرمائی ہے، اور دلی دعا ہے کہ جو کچھ میں بیان کراں اور تسی اس جمعے دی اندر سنو، اللہ میرا سنانا تے تواڈا سننا اللہ اپنے دربار اندر قبول فرمائے، اور سن سنا کے اللہ عمل کرن دی بھی توفیق نصیب فرمائے۔ جمعہ پڑھن دا صحیح طریقہ میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے دسیا۔ T20 میچ آ پچھے دنوں لوکی ویندے رہنے ہیں، LCDیاں لگیاں سن تے LCD دے بالکل سامنے بہندے سی۔ میں نہیں مانتا کہ کوئی بندہ LCD دی سائڈ دے ہو کے بہندا ہے۔ دنیا دا کوئی کام اسی دیکھنا ہوئے تے سامنے بہندے، جمعہ پڑھنا ہوئے سائڈ تے نہیں بیٹھنا چاہیے، نبی پاک نے منع کیتا ہے۔ اور تانوں میں یہ دس رہا کہ نبی پاک دا فرمان ہے خطیب دے سامنے آ کے بیٹھنا چاہیے۔ ایتھے میرے کول آؤ نا، تسی سارے چاچے میرے بھائی جنہیں نے سارے سامنے آؤ، سامنے بیٹھو، بعد وچ آن والے سائڈاں تے بہندے نے، جڑا پہلے میرا بھائی آ گیا وہ سامنے آ کے بوے۔ اللہ پاک جی تواڈے سبنا دا بیٹھنا اپنے دربار اندر قبول فرمائے۔
جس آیت کریمہ نو میں اس وقت تلاوت کیتا ہے، اللہ رب العزت نے اپنے پیغمبر دے اخلاق اور آپ دی سیرت دے متعلق اس آیت دی اندر دسیا۔ نبی علیہ الصلوۃ والسلام نے اپنے صحابہ نو فرمایا، میرے صحابیو دو چیزاں دی مینوں گارنٹی دے دیو تے میں تانوں جنت دی گارنٹی دینا۔ سبحان اللہ۔ نبی پاک نو صحابہ کہن لگے، آقا وہ کیڑیاں دو چیزاں نے جی دی تسی گارنٹی مانگدے ہو؟ تے نبی پاک نے فرمایا، میرے صحابیو ایک تے اپنی زبان دی حفاظت کر لو، مندہ نہیں بولنا، جھوٹ نہیں بولنا، اس زبان تو اپنے دوسرے بھائی نو تنگ بھی نہیں کرنا، اور دوسری چیز آپ نے فرمایا کہ شرمگاہ اے دی مینوں ضمانت دیو، جس طرح اللہ ذوالجلال نے تانوں پابند کیتا ہے اسی طرح پابند رہنا ہے۔ فرمایا اے دو چیزاں سنبھال کے تسی رکھ لو تے میں محمد تانوں دنیا تے جنت دے ٹکٹ عطا فرما دینا۔ جنت ایویں نہیں مل جاندی، کسے گل نال ملدی ہے۔ اسی تے جنت 10 روپیہ پیچھے بنا لئیے، 5 روپیے کو مسجد دے اسی انہوں بھی جنتی بنا دینے ہیں، کوئی 100 روپیہ دے وہ بھی جنتی ہے، کوئی 1000 دے تاں بھی جنتی ہے۔ اے روپیاں تے 100 تے 1000 نال جنت نہیں، بلکہ نیک اعمال کرن نال جنت ملنی ہے، جو میرے پیغمبر علیہ السلام نے بتلایا ہے۔ آپ نے فرمایا، مشہور حدیث ہے، نبی پاک فرماندے نے کہ میری امت دے او لوگو 4 کام تسی زمین تے کرنے نے۔ کنے کام کرنے نے؟ 4 کام۔ فرمایا 4 کام تسی کرو زمین تے میں تانوں جنت دی ضمانت دینا۔ نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ کہندے نے، سونیا وہ 4 کام کیڑے نے جڑے تسی سانوں کہندے ہو؟ آپ نے فرمایا، سب تو پہلے افشوا السلام وَأَطْعِمُوا الطَّعَامَ وَصِلُوا الْأَرْحَامَ صَلُّوا بِاللَّيْلِ وَالنَّاسُ نِيَامٌ۔ آپ نے فرمایا کہ سلام نو عام کر دیو، تو انو کوئی جاندہ ہے تد بھی سلام کہنی ہے، نہیں بھی جاندہ تد بھی سلام کہنی ہے، مسکینہ نو پکھیاں نو کھانا کھلانا ہے، اور اس تو بعد صلہ رحمی کرنی ہے، رشتہ داریاں قائم کرنیاں نے۔ اور میرے پیغمبر علیہ السلام نے فرمایا کہ رات جدوں ساری دنیا ستی ہوئے تے تساں میری دنیا دے اتے مسجد تے اپنے میرے گھر دا دروازہ کھول کے مسجد دی اندر آ جانا ہے۔ جے اینی فرصت نہ ملے اپنے گھر وچ مصلی ڈا کے تہجد دی نماز پڑھنی ہے۔ تے نبی پاک نے فرمایا، دنیا تے میرا امتی اے 4 کم کر لوے تدخل الجنت بسلام، اللہ انہوں سلامتی والی جنت دا مہمان بنا دے گا۔ یہ 4 کم کرنے نے تے تینوں مینوں اللہ جنت دا مہمان بنا دے گا۔ اللہ اللہ میرے بھائی، رب دا قرآن کہہ رہے ہیں، نبی پاک دی پیاری زوجہ محترمہ ہے، ماں جی سیدہ عائشہ صدیقہ طاہرہ عابدہ زاہدہ مزکیہ، ماں جی دے کول ایک بندہ آکھی آندہ ہے، امی جان مینوں دسو نبی پاک گھر چ گفتگو کس طرح کر دے سن، آپ دا بولن دا طریقہ کی سی؟ تے ماں جی ایسا فرماندیاں نے، پترا قرآن نہیں ہو پڑھیا؟ جی ماں جی قرآن میں پڑھیا ہے۔ فرمایا کان خلقہ القرآن، اللہ نے سورہ فاتحہ دی الف تو لے کے سورۃ الناس دی سین تک اے سارا قرآن ہی نبی پاک دا اخلاق بنا چھڑیا ہے۔ جنہیں قرآن پڑھے انہوں نبی دا اخلاق سمجھ آ جائے گا۔ اللہ اللہ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ دے کول ایک صحابی آیا، آ کے میرے محبوب دے سامنے بیٹھ جاندہ ہے، تے میرے تے تیرے پیر و مرشد جناب محمد
آقا دا نام آئے نبی پاک فرماندے نے جیڑا میرا نام پاک سن کے چپ کر لیندا ہے او دے تے لعنتاں وسدیاں نے تے جیڑا میرا نام پاک سن کے درود پاک پڑھدا ہے اللہ 10 نیکیاں دیندے نے 10 درجے بلند کر دیندے نے تے اللہ 10 رحمتاں اس بندے تے نازل فرما دیندے نے میرے تے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اے جو میرے محبوب تشریف فرمانے آکے ایک بندہ میرے نبی نو کہن لگا آقا سونیا جی کی کہنا چاہنا پترا آکھیا محبوبہ فلانے محلے اندر فلاں پنڈ دے اندر آقا سونیا ایک بی بی بڑیاں نمازاں پڑھ دیئے او بڑے تہجد پڑھ دیئے صدقے خیرات بھی کر دیئے پر محبوب سونیا او دی زبان بڑی گندی ہے او دے محلے والے بھی او دے تو تنگ نے آقا سونیا سارے پنڈ والے او دیاں بدخویاں کر دینے آقا فرماندے نے ایسی بی بی تے ایسا مرد پاویں جنیاں مردی نمازاں پڑھے جنہیں مردی روزے رکھے جنہ مردی قیام کرے جنہیں مردی نیکیاں کردہ روے آ فرماندے نے او دا اخلاق چنگا نہیں او دی زبان چنگی نہیں تے میرے محبوب علیہ السلام فرماندے نے کہ یا فی النار ایسی بی بی تے ایسا مرد جہنم دا بالن بن جائے گا تے میرے آقا نو کہندا سونیا ایک اور بی بی ہے بڑی نیک تے اللہ والی ہے آقا سونیا ایڈے لمے چوڑے قیام تے کوئی نہیں کر دی محبوبہ انہیں لمے صدقے خیرات تے نہیں کر دی فرض بھی پڑھ دی ہے تے فردی روزے بھی رکھ دی ہے کوئی او دے دروازے تے آ جائے ویلا تے خالی انہوں نہیں موڑ دی آقا سونیا او دی زبان ایڈی کو چنگی ہے اینا کو اچھے انداز نال پیش ہوندی ہے آقا او دیاں تعریفاں تے بچہ بچہ کردہ ہے ہر کسے دے منہ وچوں دیاں تعریفاں دے پل باندے نے پہ تے میرے محبوب فرماندے نے ایسی بی بی تے ایسا مرد جدا اخلاق چنگا ہے نمرہ مسجد والے اتھروگے والے تے باسیو لاہوریو میرے محبوب دا فرمان سن دے جایا جے آقا فرماندے نے ایسی بی بی جدا اخلاق چنگا ہے چنگے اخلاق دی وجہ تو اللہ انہوں جنت دا داخلہ تا فرما دے گا چنگے اخلاق دی وجہ تو جنت دا مہمان اور بی بی بھی بن گئی ہے اور بندہ بھی بن گیا ہے جدی زبان اچھی ہے اچھے انداز نال پیش ہوندہ ہے حالی بھی نہیں ہو سمجھیا میرے تے تیرے پیر و مرشد جناب محمد آقا دا صحابی ہے اللہ اللہ نبی پاک دے کول آیا آپ فرماتے ہیں لا تسبن احدن اے میرے صحابی کسی نو گال نہیں کڈنی بلا وجہ گال کڈن دا کی ہے سانو راہ ٹھڈا آ گیا تاں سی گال کڈ دینے سانو اگر تھوڑی جی کوئی چیز لگ جائے تاں گال کڈ دینے اندھیری آ جائے تاں ساڈی زبان چ کوئی نہ کوئی ایسے الفاظ نکل جاندے نے اگر اٹ وجے تاں جے اگر کوئی ساڈے نال موڈے نال موڈا لگ جائے تاں اسی چھوٹیاں چھوٹیاں گلاں تو غصہ کر جانے اے وے لا تسبن احدن بلا وجہ کسے نو مندہ نہیں بولنا تے نبی پاک دا صحابی انج اپنے غلام نو مار رہے ہیں تے آقا فرماندے نے اپنے غلام نو مار رہے ہیں کیوں مارنا ہے پیا اندر سونیا اے منو بڑا تنگ کردہ بار بار گلتیاں کردہ ہے تے آقا فرماندے نے ہے او بھی انسان ہے تے تمہیں انسان ہے او کوئی فرشتہ تے نہیں جڑا گلتی نہ کرے تے آقا فرماندے نے اللہ کو ڈر جا انہا غلامت ظلم نہ کرے اگر انہا غلامت ظلم و ستم نہ کرے اگر انہا نہ مارے اگر آقا فرماندے نے غلام تیرا جنی واری مرضی گلتی کرے در گزر کر لے اگر محبوب سونیا میں ایک دیہڑی وچ اپنے غلام تو کنی واری در گزر کراں تے میرے محبوب فرماندے نے تیرا متحد تیرا غلام تیرا نوکر تیرا ملازم ہے دیہڑی وچ 100 وار بھی غلطی کرے تے 100 وار بھی معاف کر دیا کر میرے محبوب ان پیارا اخلاق ایسی سیرت نو مینوں دس رہے نے تے نبی پاک دا صحابی کہندا میرے دل وچ رب دا
ڈر آ جاندا ہے۔ میں اپنے پیغمبر نو فرمایا سونیا محبوبہ تسی جو مینوں آرڈر دیندے ہو میں اوہی کراں گا۔ آقا میرے واسطے کی آرڈر ہے؟ آ فرماندے نے غلام نو آزاد کر دے۔ آندا محبوب سونیا مینوں اللہ واسطے آزاد کر دیتا ہے۔ آقا فرماندے نے تو اینو آزاد کیتا ہے ادھروں رب نے تینوں بھی جہنم تو آزادیاں عطا کر دیتیاں نے، تینوں جنت دے سرٹیفکیٹ مل گیا نے۔ میرے محبوب علیہ الصلوۃ والسلام دا پروانہ کہندا ہے جدوں میرے محبوب نے نصیحت کی تھی میں پھر اس تو بعد کسی نو مندا نہیں سی بولیا، حالی بھی نہیں ہو سمجھیا۔ خود میرے تے تیرے پیر و مرشد جناب محمد آقا نا جدو 40 سال دی عمر جدو آپ نو نبوت ملی تے نبی پاک نا صفا پہاڑی تے چڑھ جاندے نے۔ اللہ اللہ جدو آپ صفا پہاڑی تے چڑھے آپ نے سارے مکے والے نے کٹھیاں فرمایا۔ آپ فرماندے نے مکے والے سارے جمع ہو جاؤ، چاچے بھی آئے، دادکے بھی آ گئے، چاچیاں بھی آ گئیں، کزن بھی سارے ہی آ گئے۔ میرے محبوب کے سامنے مجمع لگ گیا تے پہلی توحید دا اعلان میرے محبوب کرن لگے نے، پہلی دین دی گل انہاں مکے والے نے سنان لگے نے۔ تے آقا نے جدو انہاں نو بولایا سارے دے سارے سامنے نے تے نبی پاک فرماندے نے صحیح بخاری تے مسلم دی حدیث ہے جلد نمبر پہلی تے کتاب الایمان ہے۔ نبی پاک اپنے سارے رشتہ دارانوں سامنے کھلو گئے انج سامنے واضح و نصیحت کرن لگے نے۔ آقا فرماندے نے حل وجدتمونی صادقاً او کاذبا، مکے والیوں میں 40 سال دی زندگی گزاری مینوں دسو میں سچا ہاں یا میں جھوٹا ہاں؟ تے میرے محبوب علیہ السلام نو سارے جواب دیندے نے ما جربناک الا صادقا امینا۔ آقا فرماندے نے سامنے کھڑے نے تے میرے محبوب نو دس دینے سونیا 40 سالاں دی زندگی وچ اسی تیری زبان تو کوئی غلط لفظ نہیں سنیا، تو سچا ہے، امانت دار ہوئی ہے تے دیانت دار ہوئی ہے۔ سارے ہی تعریفاں کر دینے، سارے ہی تعریفاں کر دینے تے میرے محبوب فرماندے نے مکے والے ہو میں پھر تانوں سچی گل ہی کرن لگا واں، میں تانوں آکھاں اے پہاڑ دے پیچھوں ایک بڑا وڈا لشکر تواڈے تے حملہ کرن والا ہے، دسو میری گل تسی منو گے یا نہیں منو گے؟ سارے دے سارے جواب دیندے نے اسی تیری گل من لواں گے۔ تے آقا فرماندے نے پھر اے کیوں نہیں مندے جو میں تانوں کہہ رہا ہاں لا الہ الا اللہ، مکے والے او لا الہ الا اللہ پڑھ لو تسی جنت دے اندر داخل ہو جاؤ گے۔ تملک العرب والعجم، اللہ تانوں عرب و عجم دی بادشاہی عطا فرما دے گا۔ میری پھر تسی گل کیوں نہیں ماندے؟ اوہی جڑے تھوڑی دیر پہلے آندے سن تو سچا ہے، تو امانت دار ہے، تو دیانت دار ہے، جدو اینی گل سن دے نے انہاں مجمع دے وچوں نبی پاک دا چاچا او دا نام ابو لہب انج کھلوتا تے میرے محبوب نو آندا تبلغ یا محمد، تیرے معاذ اللہ ہاتھی ٹوٹ جان۔ تے میرے محبوب ایدی گل دا جواب سن کے آقا دا دل بڑا زخمی ہو جاندے۔ ادھروں اللہ ذوالجلال نے فرمایا اے میرے سونیا محبوبہ ایدی گل دا تسی جواب نہیں دینا، جو آندے نے کئی جان تساں چپ کر کے دی گل سننی ہے، میں اس بے ایمان لانتی دا آپ ہی جواب دیواں گا۔ آقا اپنی جگہ تے بیٹھے نے، ادھروں جبریل اللہ دا قرآن لے کے نبی پاک دے کولا جاندے نے، آندے نے سونیا رب نے ابو لہب دے بارے پھر تواڈے والوں جواب دیتا ہے۔ کی جواب آیا ہے؟ آواز آندی ہے بسم اللہ الرحمن الرحیم
تبت یدا ابی لہب وتب ما اغنا عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد۔ اے میرے سونیا محبوبہ قیامتیاں دیواراں تک تیری امت دے وچوں حافظ قرآن بھی قرآن پڑھن گے، تیرے نمازی بھی قرآن پڑھن گے، نمازاں پڑھن والے بھی قرآن دیاں تلاوتاں کرن گے۔ جدوں بھی یہ صورتیں آن گے لعنتاں ابو لہب تے قیامت تک پیندیاں رہن گیاں۔ اللہ اللہ فرمایا قیامت تک سونیا لعنتاں پیندیاں رہنیاں، پر تسیں چپ کر کے بیا جے، تساں جواب نہیں دینا۔ اللہ اللہ ویکھ لو لعنتاں پی رہی ہیں۔ انہیں ایک دفعہ آکھیا سی میرے محبوب مکی اندر کھلو کے، ہن قیامت تک ابو لہب دا مال بھی وبال، او دی اولاد بھی، او دی عورت بھی، او جہنم دے اندر او سڑدا پیا قبر اندر ہے، تد بھی عذاب ہے، او دے ہاتھ ٹٹن دیاں لعنتاں قیامت تک پہ رہیاں نے ابو لہب دے اوتے۔ اللہ اللہ میرے محبوب علیہ السلام پہاڑ تے کھلے نے تے انداز کی ہے۔ مولانا شمشان دعا کر اللہ بابے دی قبر نور المنور فرمائے تے میرے بابا جی ترجمہ کر دے نے فرماندے نے میں صدقے نبوت دا اعلان کر کے، میں صدقے نبوت دا اعلان کر کے محمد نے پونڈان دی کھکھر ہلائی، یہودی عیسائی ایرانی ترانی مکی ہاشمی ہندی چینی ملائی بنے سارے دشمن لہو دے پیاسے، بنے سارے دشمن لہو دے پیاسے، پڑھو مارو مارو دہائی دہائی۔ تے نبی پاک دا جرم کیے، مصطفیٰ دا قصور کیے، اے ساڈے علماء دا بے ادب جمعے، اے ساڈے بزرگاں دا بے ادب جمعے، لئی پھر دا اکو خدا دی خدائی، بھلا یارو خلقت ہے لکھاں کروڑاں، کوئی خدائے کوئی گل کم دیئے، اسی اپنے بزرگاں تو پت منگنے آ، نتیجہ نکل دے کڑی جم دیئے۔ او تو کلہ ہی کئی جانے سارا کو جو ہی کر دے، پر سونیا سانو تیری گل کوئی سمجھ نہیں ہوندی۔ آقا خاموش نے ایتھوں ٹرے آقا طائف دی وادی وے ٹر جاندے نے، انج طائف والے انہوں کٹھیاں کر لیندے نے۔ آقا فرماندے نے طائف والے ہو انا النبی لا کاذب وانا ابن عبد المطلب، طائف والے ہو میں اللہ دا سچا نبی بن کے آیا، میں جھوٹا نبی نہیں جے، تے میں شیر بہادر باپ دا شیر بیٹا ہاں۔ اللہ اللہ تے طائف والے بچے بھی نے عورتاں بھی نے سارے جمع ہو جاندے نے، انج گلیاں تے چوکاں چ کھلوتے نے، انج میرے محبوب جدو انہاں نو دین دی تبلیغ کر دے نے، نمرا مسجد والے ہو دروگے والے تے ہو بسی ہو لاہوری ہو، میرے محبوب علیہ السلام انج چوک وچ کھلو کے آقا انہاں نو دین دی تبلیغ سنان دے نے، انہاں نے بجائے گل سنن دے تے میرے محبوب تے پتھر برسانے شروع کر دیتے نے۔ اللہ اللہ تیرے کول خطیب ہوندے تو ہوندے تے پھلاں دیاں پتیاں نچھاور کر دینا ہے، اودا تو استقبال بڑا کرنا ہے۔ اے بھی ایک خطیب ہے کہ جڑا دین دی تبلیغ کرن واسطے جا رہے ہے، اے دے اوتے پھول نہیں سٹے جا رہے، اینو کوئی جناب پھلاں دیاں پتیاں نال استقبال نہیں کر دے، بلکہ خود میرے محبوب نو پتھر مار دینے تے آقا ٹر دینے اگے اگے ٹرے تھے۔ تاریخ والیاں لکھے ہیں میرے محبوب نو پتھر وج دے، آقا دوڑ دے نہیں بلکہ آرام آرام نہ چل دینے تے انداز کیے میرے محبوب
ने अपने हाथ चुके ने आ फरमाते ने अल्लाहुम्मा हद कौमी व इन्नहुम ला यालमून। अल्लाह मैनू मार देने, अल्लाह मैनू तंग कर देने, अल्लाह मैनू नहीं समझदे, अल्लाह मेरे मकाम नहीं समझदे, अल्लाह मेरे मर्तबे नहीं समझदे, मौला मैनू नहीं जानते, अल्लाह ये नहीं मानते, चल इन्हां दियां नस्लां चों ही अपना ताबेदार पैदा फरमा दे। ते आसमान तो आवाज़ आउंदी है, सोहणिया जेड़े तेनू पत्थर मारन वाले ने, जेड़े तेनू ताने मारन वाले ने, इन्हां दा नाम खत्म हो जाना है, क़यामत दियां दीवारां तक नाम गूंजना है, सोहणिया तेरा गूंजना है। ते मौला फरमांदे ने ए चार चुफेरे पईयां सोने दियां तुमानी, ए चार चुफेरे पईयां। दुआ कर अल्लाह पैगंबर दा सच्चा ताबेदार बना दे। समझ आ रही है ना? इंशाअल्लाह स्पीकर तो बगैर ही इंशाअल्लाह आवाज़ बड़ी है। अल्लाह अल्लाह ते आका ना आराम नाल टुरदे ने ते अल्लाह फरमाते ने सोहणिया परेशान नहीं होना, ए चार चुफेरे पईयां सोने दियां तुमानी, खुलक मिठा सो शैद कर दिता तुमानी। अल्लाह जे ले आवे मौका मैं कदम जा चुमानी, हो जै शमशान में उते अज फजल गफार दा नाम मुहम्मद वाला। फरमांदे ने अंदर वरफाना वादा ए कीता रहमान ने, फरमाया अलम नशरह लका सदरक व वज़ाना अन्का विज़रक अल्लज़ी अन्का ज़हरक व रफ़ाना लका ज़िक्रक। क्या दियो अल्लाह तेरे मेरे सीने नूं कुरान दे नूर नाल मुनव्वर फरमाए। मेरे भाईओ जुमे सुनिया करो, तकरीना सुनिया करो, पर खतीब वो सुनिया करो जिहड़ा रब दा कुरान भी बहुता पढ़ता होए। ये तो नहीं ना मिंबर ते खलो के जुगता मार जाए, मिंबर ते खलो के कंजराले काम कर जाए, ये काम नहीं चंगे। सीरत मेरे मुस्तफा दी है, अपने पैगंबर दी सीरत देखो कि मेरे मुस्तफा ने तुहाडे मेरे तक दीन किस तरह पहुँचाया। अल्लाह अल्लाह रब दा कुरान आंदा वरफाना लका ज़िक्रक अंदर वरफाना वादा कीता रहमान ने, नाम तेरे दा कलमा ए पढ़ने जहान ने, नबियां तो वखरा ही पाया ए शान सुल्तान ने। अज घर घर पहुंचिया वेखो ए नाम सरकार दा, नाम मुहम्मद वाला सल्लल्लाहु अलैहि वसल्लम। आका ने हाथ उठाए, आ फरमाते ने अल्लाह ये नहीं ना मानते, चल इन्हां दियां नस्लां चो अपना ताबेदार बना दे। अज वेख लो ताइफ दे अंदर उथे हर जगह ते मेरे मुस्तफा दा जिक्र बुलंद हो रहा है। अल्लाह अल्लाह ये दीन मेरे तुहाडे तक एवें तो नहीं ना पहुंचिया। साडे कोल कोई बंदा मोटरसाइकिल लाइए ना तो असी किसी को मोटरसाइकिल लै जाइए, मोटी मिसाल तो मंग के कोई चीज़ लै जाइए, असी उसकी कदर नहीं करते, पैसे साडे लगे ही नहीं। जे कोई साइकिल आए तो मोटरसाइकिल गड्डी लै जाता, उन्हें तोड़ भन के चीज़ वापस कर जाता, सॉरी कह के जान छुड़ा लेंदा। और जिहड़े बंदे ने पैसे तकलीफ उन्होंने हो रही है, यार मैं पैसे भरे ने नुकसान कर गया। और दूसरा साडी अपनी जाती चीज़ होई कोई मंगण वास्ते आ जाए ना तो असी 100 बहाने करी देने, अव्वल तो दई दी नहीं, फिर असी बड़े बहाने करके फिर दई दी, क्यों साडे पैसे लगे ने। हुण यही है कि मुस्तफा और आप दे सहाबा उन्हें दीन पहुँचाया, कदर है उन्होंने, मार खाधी है, जिसम छल नहीं करवाया, बच्चे सिबा करवाए ने, औरतां अपने माल वक़्त वतन माल दी सारी कुर्बानी दी है। तो उन्होंने कदर है कि दीन किनू कहते हैं, तेनों मैनू मुफ्त अंदर मिले है, तां ही साड़ियां मस्जिदां वीरान ने। दुआ कर अल्लाह मुसलमानों के दिल के अंदर पैगंबर की मुहब्बत पैदा फरमा दे। अल्लाह अल्लाह नबी पाक ने दुआ कर दी, अल्लाह ने कबूल फरमा ली। हाल ही में नहीं समझिया
میرے پیغمبر نا بیت اللہ اندر تشریف فرما نے. الرحیق المختوم کتاب ہے مولانا صفی الرحمان مبارک پوری رحمت اللہ علیہ, انہاں اپنی کتاب اندر واقعہ نقل فرمایا کہ ایک قبیلہ سی ازد, او دے اندر ایک حکیم سی, او دا نام سی زماد. اس زماد حکیم ازد قبیلے دا انہاں کو اعلیٰ قسم دا انہیں کو نسخے سن. اس بندے کو تاریخ والے لکھی ہے کہ زماد دوائی ایسی دیندا سی, اگر کسی بندے دا دماغ پاگل صحیح نہیں, مینٹل بندہ, یہ دوائی دیندا اللہ شفا دے دیندا. کسی بندے دا بازو نہیں سی صحیح, دوائی دیندا سی اللہ شفا دے دین. اتنا اعلیٰ قسم دا حکیم سی. تے مکے اندر داخل ہویا. ہن مکے دے چودھری تے سردار ایک پاسے بیٹھے نے, آندے نے سنا وئی زماد کی حال نے تے کدھر چلے ہیں. آندا میں دوائیاں دین واسطے تھے آیا, کسے دا علاج کرن واسطے آیا. تے اے آندے نے دوائی دین تے چلے ہیں, پر لنگدا ساڈے وچ بھی ایک بندہ ایسا ہے جدا دماغ ماذ اللہ ان جی پاگل ہو گیا, ان جی گلاں پاگلاں والیاں کردا ہے. انج مکے دے چودھری حکیم نو ساری گل دس دینے, کہندا تہاڈا بندہ کیڑے پاسے بیٹھا ہے؟ اشارہ میرے مصطفیٰ ول کر دینے. آؤ بیت اللہ دے سین وچ بیٹھا ہی, اینو پوچھ سو اینو بیماری کی, یہ دوائی دے دے شاید صحیح ہو جائے تے گلاں صحیح کرن لگ پوے. انج سماد ٹردا میرے محبوب دے قریب جاندا ہے. آندا سونیا مینوں پتہ چلیا تانوں بھی دوائی دی لوڑ ہے. آقا فرماندے نے زماد مینوں سارا ہی پتہ چل گیا ہے, تینوں گھلن والے کون نے تے تینوں میرے وال بھیجیا کنا نے. میں آقا فرماندے نے زماد میرے سامنے بہ جا, تینوں میں اپنی مرض دس دینا وا. انج میرے محبوب دے قریب بہ جاندے تے آقا اینو خطبہ پڑھ کے سناندے نے. سبحان اللہ. آقا خطبہ پڑھ دے نے تے آقا پڑھ دے نے الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا. من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا ہادی لہ. آقا ایتھوں تک آندے نے تے آندا سونے ایک باری پھر پڑھ کے سنا دے. اللہ اللہ. آقا فرماندے نے کام بن گیا ہے. تے آقا نے نا پھر اینو پڑھ کے سنایا, دوسری باری پھر سنایا نا میرے محبوب نے. بڑا چکنا ہو کے بہ گیا تے پہلے تے آکر کے بیٹھا چونکڑی ماری. جدو دوسری بار خطبہ سنیا نا تے میرے محبوب نو آندا تیسری بار پھر سنا دے. اسی دوائی لین ٹور جائیے نا ڈاکٹر کو, ایک باری پوچھئے وہ دسے گا, دوجی باری دسے گا, تیسری باری سانو ضرور گال کھٹے گا. تینوں سمجھ نہیں آتی, تو پڑھے لکھے نہیں ہے ہی نہ پڑھے, دفع ہو جائے میرے کلینک جو. اینج مندہ بول گئے اپنے کلینک جو. نبی پاک نے کوئی گال نہیں کی. آقا فرماندے نے اچھا تیسری بار پھر سننا ہے. آقا نے تیسری بار جو شروع کیتا نا اینج چونکڑی سیدھا ہو کے بہ کے نا تیار تے اپنی نظر تھلے کر لیندا ہے تے ادب نال میرے محبوب دے سامنے بیٹھ جاندا ہے. کیوں تیسری بار خطبہ میرے محبوب سنان لگے, اینو سارا پتہ چل گیا. تے آقا تیسری بار اینو جدو خطبہ سناندے نے آقا ایتھوں تک آئے من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا ہادی لہ. تے آقا جدو ایتھے ہوندے نے اے بھی مگر اوویں پڑھ دے تے آقا اگے پڑھ دے نے اشہد اللہ الہ الا اللہ. اے بھی نبی پاک دے نال پڑھ دے اشہد اللہ الہ الا اللہ. اگوں اگے آپ ہی پڑھ دے ونشہد ان محمد رسول اللہ. کیوں نہ کلمہ پڑھدا اے سارے آندے نے انکا لمجنون. اور تو ہے ہی پاگل ہے, تو ہے ہی دیوانہ ہے. رب آندا سونیا انہاں دی گل دا جواب نہ دیویں, میں آپ ہی کہنا وا نور
والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون ایک ہی آندے نے انک لمجنون اللہ فرماندے نے ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم سونیا تسی ساری کائنات نالوں اللہ جے جی میں تواڈا مقام اچا ہے تواڈا اخلاق بھی سارے نالوں اچا ہے حالی بھی نہیں ہو سمجھیا ایسے ہی نقشے نو میرے تے تیرے ولی کامل گجراں والے مولانا اسماعیل نور گرجاکھی کہہ دے رحمت اللہ علیہ اسماعیل گرجاکھی رحمت اللہ علیہ نقشہ کھچیا فرماندے نے زماد اینج بیٹھے تے میرے محبوبے نو خطبہ سنان دے نے تے نتیجہ کی نکلے انداز کیے فرماندے نے تھوڑی باتوں پامبڑ مچیا آگ لگی کھلواڑے ہے افسوس زبان نہ مانی کتنے ملک اجاڑے ایہو زبان آوازاں کر کے دور کرے درباروں ایہو زبان آوازاں کر کے لیندی جے خیر حضوروں ایہو زبان فساد مچاوے سخت جدائیاں پاوے ایہو زبان نمانی ہو کر یار یار ملاوے حالی میں نہیں ہو سمجھیا حافظ ابن کثیر کہہ دو رحمت اللہ علیہ سورہ لقمان ہے نا قرآن پاک دے اندر انہیں اس بارے چے غالباً سورہ لقمان نا اے دے وچ ایک رکوع ہوندا ہے او سارا رکوع ہی اللہ نے لقمان حکیم دیاں ساریاں گلاں نوٹ کیتیاں او ساڈے کئی بھرا آندے نے او لقمان حکیم ہے دعائیاں ویچدا سی تانوں کنے کھا دعائیاں ویچدا ایویں دا نام استعمال کر کے حکیماں نے اپنے نام چلائے نے اے دعائیاں ویچن والا حکیم نہیں سی اصل لقمان حکیم نے گلاں دے پتر نو ایندیاں سمجھائیاں سن اللہ نے اودیاں گلاں قرآن دیاں لڑیاں بنا کے مصطفیٰ تے نازل کیتیاں اور میرے مصطفیٰ دے ہون تو پہلے دا ہے بعد وچ نہیں آیا آقا دے ہون تو پہلے سی تے میرے محبوب علیہ الصلوۃ والسلام تے قرآن نازل ہویا لقمان دیاں ساریاں گلاں اللہ نے دسیاں اپنے مالک دے کول کام کردا سی چھوٹے جے قد دا سی موٹے ہونٹ سن سیاہ رنگ سیاںا بڑا دنا عقل والیاں گلاں کردا تے مالک اینو کہن لگا اے لقمان ہاں جی حضور کی گل ہے کہن لگے کہ تو انج کر اے نا گوشت بڑا اس دور وچ کوکنگ دا بڑا کام بڑا ودیا کردا گوشت بڑا ودیا پکاندا جویں ساڈے ہوٹلاں دے پکدے نے اعلی قسم اس طرح گوشت دے پکاندا سی بڑا ماہر سی گوشت پکان دا کہن لگے انج کر جانور ذبح کر او دے وچوں نا جڑا سب تو بہترین گوشت دا ٹکڑا ہے نا وہ لیا کے مینوں پکا کے کھوا یار اج بڑا دل کردا ہے لقمان حکیم نے بکری ذبح کیتی زبان کھچی کھچ کے انہوں پکایا تے لیا کے مالک نوں کھوا دیتی پھر کچھ دن لنگے کہن لگا لقمان اج پھر میرا دل کردا گوشت کھان دے پر اے وے کہ پورے جسم چو سب تو بدترین گوشت دا جڑا ٹکڑا ہے نا وہ لیا کے نہ تے مینوں پکا کے کھوا تے وہ نے پھر زبان کڈی جانور ذبح کر کے تے لیا کے کھوا دیتی وہ کہن لگا میں تینوں ہے چنگی لیا ٹکڑا تے تاں زبان جے تو آکھے مندا تے تاں بھی زبان چک لے ہیں میں تیری گل نہیں سمجھیا کہن لگا مالک میں تانوں دس دینا وا اگر زبان بندے دی صحیح ہے اچھے اخلاق والا ہے اللہ نے پورے جسم وچوں زبان دے گوشت ورگا ٹکڑا رب نے بنایا ہی نہیں تے جے اگر بندے دی زبان پیڑی ہے او 3 میل دور بندہ او بھی اتھوں پرا ٹر جاندا ہے تے اے زبان اگر بندے دی غلط ہے نا تے پھر پورے جسم وچوں دے نال دا بدترین ٹکڑا کوئی نہیں نبی پاک نے فرمایا صبح دا ٹائم ہوندا ہے تے سارے جسم دے جوڑ ہاتھ باندھے نے زبان دے اگے وی تیری مہربانی سیدھی رہی تے اسی سیدھے رہاں گے قصور تیرا ہونا